آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں، منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں، دل ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے وے، جڑا تمام کائنات دا خالق و مالک و رازق داتا ہے۔ نبی ولی سارے اس دے درد محتاج نے، مگر وہ کسی دے درد محتاج نہیں۔ درود و سلام تاجدار مدینہ، امام الانبیاء، امام المرسلین، امام المجاہدین، آمینہ دے در یتیم، شیما دے ویر، صدیق دے غار یار، حسن و حسین دے ننا جان، میرے اور تاڑے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس سے اللہ پاک درود و سلام دی بارش نازل فرمائے۔ دعائے مغفرت آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہ اللہ اجمعین، اللہ پاک اونا دیاں قبراں تے لکھاں کروڑاں رحمتہ نزل فرمائے۔ حضرات غلامی قدر، دنیا دے اندر بڑے سارے مسئلیاں دے اندر اختلاف ہے، لیکن جس بات کا میں تاڑے سامنے تذکرہ کرنا چاہنا ہے، اس بات کے اندر کسی دا بھی کوئی اختلاف نہیں۔ وہ کیڑی بات ہے؟ جڑا دنیا تے آیا وے اس نے دنیا تو جانا ہی جانا میں، اس تو کوئی بھی انکار نہیں کر سکتا۔ اگر کوئی انکار کرنا چاہے بھی تے اپنی مرضی دے نال اس دنیا تے نہیں رہ سکتا۔ جنی دیر تک اللہ پاک نو منظور ہے اور اتنی دیر تک ہی انسان دنیا تے رہ سکتا ہے، اور جدو میرے رب دا فیصلہ آ جانا میں ادو ایک سکنڈ دا بھی اگا پیچھا نہیں ہوتا۔ حضرات، کوئی نیک یا کوئی بد، چھوٹا وے یا کوئی بڑا وے، عورت ہے یا مرد ہے، ہر ایک نے دنیا تو جانا میں، اور اللہ پاک دا قرآن ایسے ہی بات کا اعلان کر رہا ہے۔ آئیے اللہ دا قرآن سنیے، اور اللہ پاک منوں تے تانوں آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ دنیا تو چلے ہی جانا میں، اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، قل ان الموت الذی تفرون منه فإنه ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، اے میرے محبوب اعلان فرما دیجئے
موت تو بچن والےو ایک وقت آئے گا موت آ کے رہے گی۔ آئیے نوجوانوں اے جڑی موت اے نہیں ویندی، اے دے چھوٹے چھوٹے بچے نے، موت اے نہیں ویندی۔ اے جڑا نوجوان ہے اے اپنے ماں باپ دا سہارا وے، موت اے نہیں ویندی۔ اے دیاں جماعت نو بڑیاں ضرورتاں نے، موت اے نہیں ویندی۔ اے دیاں خاندان والیاں نو بڑیاں ضرورتاں نے، موت اے نہیں ویندی۔ اے دیاں انتظامیہ نو ضرورتاں نے۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔ ایک وقت آئے گا موت آئے گی، اس رب دی طرف ہی لٹائے جاواں گے۔ اور رب غیب جان والا وے، او جڑا رب حاضر بھی جانن والا وے، غیب بھی جانن والا وے۔ جو اج دنیا تے اسی کرنے ہاں اللہ پاک سانو اس دی خبر دے گا۔ آئیے نوجوانوں میں دس رہا واں اس دنیا تے کوئی رہن واسطے نہیں جے آیا، جڑا بھی آیا جس دنیا تو جان واسطے ہی آیا وے۔ گناہگاراں نے اس دنیا تو چلے جانا وے، نیکوکاراں نے اس دنیا تو چلے جانا وے۔ کوئی چلا جائے گا اللہ دیاں نافرمانیاں کر دیا ہویا، کوئی دنیا تو چلا جائے گا اللہ نو راضی کر دیا ہویا، کوئی دنیا تو چلے جائے گا یتیماں دا مال کھاندیا ہویا، کوئی دنیا تو چلے جائے گا لوگاں دیاں جگہ تے زمیناں تے قبضے کر دیا ہویا، کوئی دنیا تو چلے جائے گا بہناں دا جڑا حصہ وے کھاندیا ہویا، کوئی دنیا تو چلے جائے گا شراب پیندیا ہویا، دنیا تو تے چلے ہی جانا وے۔ اللہ پاک تے کولو دعا کرنی چاہیے، اللہ رکھی تے اسلام تے موت آوے تے امام تے جدو روح نکلے اللہ والو اعلان ہوئے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ جدو آخر وقت ہوئے رب راضی ہو جائے، اللہ والو اعلان ہو جائے جنت دے اندر داخل ہو جاؤ، نیک بندیاں دے اندر داخل ہو جاؤ۔ موت آنی آنی ہے، اللہ دے کولو دعا کریا کرو نا اللہ موت آوے ایمان دی حالت دے اندر، اللہ زندگی دویں اسلام والی، موت آوے ایمان والی۔ اور اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون۔ اللہ پاک دا قرآن اور ایک اور مقام تے اللہ دا قرآن اعلان کر رہا وے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ اے دنیا فنا ہو جائے گی، زمین ختم ہو جائے گی، آسمان ختم ہو جان گے، ساری دنیا ختم ہو جائے گی، انسان فوت ہو جان گے، فرشتے بھی ختم ہو جان گے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا ابلیس ہے اس نو بھی موت آ جائے گی، موت آ جائے گی۔ اے جڑا ابلیس ہے نا اسرائیل علیہ السلام زنجیراں لے کے بیڑیاں لے کے اس سے مگر جان گے۔ اے جڑا ابلیس ہے سمندراں دے اندر گوتے کھاندیاں ہویاں اور جنگلات دے اندر ذلیل و خوار ہوندیاں ہویاں
آخرکار حضرت آدم علیہ السلام دی قبر مبارک تے چلا جائے گا، جا کے کہے گا بابا جی میں اللہ دی نافرمانی کر بیٹھایا، میں تانوں سجدہ نہیں کیتا، اور منکر نکیر حضرت اسرائیل علیہ السلام چلے جان گے، ابلیس دی روح قبض کر لین گے۔ آئیے نوجوانوں، نبی پاک علیہ السلام نے فرمایا دنیا دے سارے کافر ایک سیڑ تے کر لے جان، سارے منافق ایک سیڑ تے کر لے جان، اور سارے گناہگار ایک سیڑ تے کر لے جان۔ جتنی سارے انہوں تکلیف ہوندی ہے، کلے ابلیس نو تکلیف ہوئے گی، ابلیس نو بھی موت آ جائے گی۔ دس میں رہا کل من علیہا فان، ہر چیز فنا ہو جائے گی، اے کوٹھیاں فنا ہو جان گیا، اے بلڈنگاں فنا ہو جان گیا، یہ سب کچھ مٹ جائے گا۔ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، اللہ پاک دا نام باقی رہے گا۔ اور ایک اور مقام تے اللہ دا قرآن اعلان کر رہا ہے کُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ، ہر بھی روح نے موت دا ذائقہ چکھنا وے، کوئی کسی بھی جماعت دے نال، کوئی کسی بھی تنظیم دے نال تعلق رکھن والا وے، ہر ایک نے دنیا تو چلے جانا وے، دنیا تو چلے جانا وے۔ آئیے نوجوانوں، اس دنیا تے کسی نے بھی نہیں جے رہنا، اور اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے، ایک اور مقام تے اللہ دا قرآن اعلان کر رہا وے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ من قبل ان یأتی احدکم الموت فیقول رب لولا اخرتنی الى اجل قریب فاصدق واکن من الصالحین ولن یؤخر اللہ نفسا اذا جاء اجلها واللہ خبیر بما تعملون۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے، جدو ہر ایک تے آخر لا وقت آندا وے، آخر لا وقت آندا وے، پھر بندہ کہندا وے اللہ تو مینوں مہلت دے، مینوں مہلت دے، جو تو مینوں عطا کیتا وے او دے اندروں میں خرچ کراں، اللہ تو مینوں مہلت دے، میں نے کی دے کام کراں۔ اور نوجوانوں جدو موت پنجے گھٹ لیندی جے، پھر مہلتاں نہیں جے ملدیاں، پھر ٹائم نہیں جے ملدیاں، اور جدو ہچکیاں موت دیاں لگ جاندیاں نے، پھر ٹائم نہیں جے ملدا، پھر بندہ آرزو کردا وے اللہ تو مینوں مہلت دے، میں تیرے رستے دے اندر خرچ کراں، اللہ تو مینوں مہلت دے، جو تو مینوں عطا کیتا وے میں او دے اندروں خرچ کراں۔ آئیے نوجوانوں جدوں موت دیاں ہچکیاں لگ جان، پھر ٹائم نہیں جے ملدا، پھر موقع نہیں جے ملدا، اللہ دا قرآن اعلان کر رہا وے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا، پھر اگا پیچھا نہیں جے ہوندا، پھر موت آ جاندی ہے تے آ کے رہندی ہے۔ اور ایک اور مقام تے اللہ دا قرآن اعلان کر رہا وے اَيْنَمَا تَكُونُوا يُدْرِكْكُمُ الْمَوْتُ وَلَوْ كُنْتُمْ فِي بُرُوجٍ مُشَيَّدَةٍ، تسی بند مضبوط قلعے دے اندر بھی چلے جاؤ، مضبوط بلڈنگ دے اندر بھی داخل ہو جاؤ، اس دے اندر اپنی رہائش رکھ لو، پھر بھی موت دے کولوں نہیں جے بچ سکدے، موت آ کے رہے گی، موت آ کے رہے گی۔ اے جڑی دنیا میں ایک مسافر خانہ میں نبی پاک علیہ السلام حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کندھے دے اتے ہاتھ رکھ کے آقا فرماندے نے کل
فی الدنیا کأنک غریب او عابر السبیل، اے عبداللہ دنیا تے زندگی اس طرح گزاری جس طرح تو ایک مسافر ہے، دنیا تے زندگی اس طرح گزاری جس طرح تو مسافر ہے۔ بندہ کسی سفر تے جاوے، 2-3 سوٹ تے جوڑے لے امداوے، تھوڑا جا سامان لے امداوے، میں سفر تے جا رہا ہوں پھر واپس میں آ جاواں گا۔ اسی طرح ہی جڑی دنیا میں ایک مسافر خانہ میں جڑا آیا وے اس نے دنیا تو چلے جانا میں، اور میں تے کہنا آیا جس دے دل دے اندر ایمان ہے وہ بندہ یہ سمجھدا وے آقا علیہ الصلوۃ والسلام نے میرے کندھے تے ہاتھ رکھ کے کہا وے کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل، دنیا تے زندگی اس طرح گزارنی ہے جویں تو مسافر ہے، جویں مسافر ہے۔ اے جڑی دنیا میں ایک مسافر خانہ وے، کوئی گھر ایسا نہیں جس گھر دے اندر کوئی دنیا تو نہ گیا ہوئے، کسی دا باپ دنیا تو چلے گیا وے، کسی دی ماں دنیا تو چلے گئی ہے، کسی دی اکھاں دی ٹھنڈک بیٹی دنیا تو چلے گئی ہے، کسی دے دل دا ٹکڑا بیٹا دنیا تو چلے گیا وے، کسی دا بھرا دنیا تو چلے گیا وے۔ کائنات دے اندر کوئی گھر تانوں ایسا نظر نہیں آئے گا جس گھر دے اندر کوئی دنیا تو نہ گیا ہوئے۔ آئیے نوجوانوں جے او نہیں رہتے رہنا اسی بھی کوئی نہیں، ایک مسافر تا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا، بات کل کی ہے محسوس ہوتا ہے یہ جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا، آج شہر خاموشاں کی زینت بنا، محبتوں کا الفتوں کا دیا بجھ گیا، کاروان شرافت ذہانت لٹا، زندگی سے خفا ہو کے وہ چل دیا۔ اے او بندہ وے دنیا تے جڑا کسی نال لڑائی نہیں سی کردا، جدا کسی نال کوئی جھگڑا نہیں سی، جدا کسی نال کوئی تنازع نہیں سی، دنیا تے جڑا کسی دے نال خفا نہیں سی ہویا، کاروان شرافت ذہانت لٹا، زندگی سے خفا ہو کے وہ چل دیا، جیتے جی جو کسی سے خفا نہ ہوا، وہ رونق کی صورت میں گزارا گیا۔ آئیے نوجوانوں انہی رستوں پہ اس کا جنازہ اٹھا، اے او بازار نے، اے او رستے نے، او چرستے نے، جنہ بازاراں دے اندر جنہ رستیاں دے اندر اس دا بچپن گزریا وے، اے او رستے نے جنہ رستیاں دے اندر اس دی جوانی گزری ہے، اے او رستے نے جنہ رستیاں دے اندر اے علماء کرام خطیب حضرات مقررین دے اگے پیچھے پھردا سی۔ آئیے نوجوانوں انہی رستوں پہ اس کا جنازہ اٹھا، انہی رستوں پہ اس کا جنازہ اٹھا، دیواروں در رو دیے، بحروں بر رو دیے، بلایا اللہ نے تو وہ چل دیا، موت کا تو بس ایک بہانہ بنا۔ میں دس رہا ہوں کل نفس ذائقۃ الموت، ہر دی روح نے موت دا ذائقہ چکھنا وے، اسی سارے اس دنیا تے مسافر ہیں، ایک وقت آئے گا ساری دنیا تو چلے جاواں گے۔ میں اپنی باتوں شروع کرنا چاہنا ہے، افضل البشر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، آخر لا وقت تے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ لاگے بیٹھیاں نے، اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے، رونا شروع کر دیندیاں نے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ
تعالی عنہ کہندے نے بیٹی کیوں رو رہی ہے؟ کتے خلافت دے دوران میرے کول کمی پیشی تے نہیں ہو گئی؟ بیٹی کہندی ہے ابو جی میں سو نہیں رو رہی کہ تاڑے کول کمی پیشی ہوئی ہے، میں تے سو رو رہی ہاں میرا باپ دنیا تو جا رہا وے۔ او بیٹیاں دے دل بڑے نرم ہویا کرتے نے، باپ بیمار ہو جان بیٹیاں دے جڑے دل نے پھٹ جایا کرتے نے۔ آئیے نوجوانوں دا سہریاں وا، ہر بندہ جنت دی خواہش کردا وے، ہر بندہ کہندا وے مینوں جنت مل جائے، مینوں جنت مل جائے۔ ہر تنظیم دا بندہ کہندا وے، ہر پارٹی دا اور ہر مسلک دے بندے دی خواہش ہے مینوں جنت مل جائے۔ جنت کہندی ہے مینوں ابو بکر مل جائے، جنت کہندی ہے مینوں ابو بکر مل جائے۔ آئیے نوجوانوں دا سے مہریاں وا، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دا آخری وقت تے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے۔ جنہاں دے باپ دنیا تے موجود نے، اللہ انہاں بیٹیاں تے باپ دے سایہ نو سلامت رکھی۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ اپنے بیٹی نو چپ کرواندے نے، کہندے نے بیٹی چپ ہو جا، چپ ہو جا، اے دنیا تے جیڑا آیا وے اونے دنیا تو جانا ہی جانا وے۔ اور حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ کہندے نے جس دن آقا علیہ الصلوۃ والسلام فوت ہوئے سن او دن کیڑا سی؟ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ عرض کردیاں نے ابا جی اس دے او جڑا دن سی سوموار دا دن سی، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ بھی سوموار والے دن فوت ہوئے نے۔ حضرت ابو بکر کہندے نے اے میری پیاری بیٹی جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کفن دتا گیا سی کنیاں چادراں سن؟ عرض کیتی 3 چادراں سن۔ حضرت ابو بکر کہندے نے اے جڑیاں 2 چادراں میں لپیٹیاں ہویاں نے، اے 2 چادراں تے 1 چادر ہور مانگ کے تے مینوں کفن دے دیو جے۔ حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہ کہندیاں نے اے ابا جی تانوں نواں کفن اسی پہناواں گے۔ حضرت ابو بکر کہندے نے اے پیاری بیٹی جڑے نویں کپڑے ہوندے نے جڑے زندے نے انہاں نوں زیادہ ضرورتاں ہوندیاں نے تے نویں کپڑے نویں کفن دا بھی کی کرنا وے؟ گل تے عملاں تے مکنی ہے، گل تے عملاں تے مکنی ہے۔ دس میں رہا وا حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے، باپ دیا جدائیاں دے کے، باپ دیا جدائیاں دے کے۔ نوجوانوں باپ جیسا پیار کائنات دے اندر کوئی کر ہی نہیں سکدا، باپ جیسی شفقت کائنات دے اندر کوئی کر ہی نہیں سکدا۔ نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، انوکھی اپنے بچوں سے محبت باپ کرتا ہے، یہ بچے عمر بھر اس کا ہی بدلہ دے نہیں سکتے، اکیلا ایک دل میں جتنی محنت باپ کرتا ہے، نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے۔ کبھی سوچا بھی ہے تم نے کھلونے توڑنے والوں، کبھی سوچا بھی ہے تم نے کھلونے توڑنے والوں، تمہارے خواب
ہوتے ہیں تو پورے باپ کرتا ہے۔ کبھی سوچا بھی ہے تم نے کھلونے توڑنے والوں، تمہارے خواب ہوتے ہیں تو پورے باپ کرتا ہے۔ سبھی رشتے ہی پیارے ہیں مگر اولاد کی خاطر، سبھی رشتے ہی پیارے ہیں مگر اولاد کی خاطر۔ کسی سے جو نہیں ہوتی وہ ہمت باپ کرتا ہے۔ 10 میرے آواز حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو چلے جاندے نے، ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے۔ ایک مسافر تا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا، بات کل کی ہے محسوس ہوتا ہے یہ جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا۔ اور اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، موت تو بچن والے ہو آخر کار موت آ کے رہے گی۔ حضرات عرض کر رہا ہوں، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دا آخری وقت، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن مسعود کو غلام دینے اللہ کی مرضی ہے۔ اللہ پاک نے حضرت عبداللہ بن مسعود نو بیٹیاں ہی بیٹیاں عطا کیتیاں نے، اے میرے مالک دیاں مرضیاں نے، جنوں چاہے بیٹے ہی بیٹے عطا کر دوے اور جنوں چاہے بیٹیاں ہی بیٹیاں عطا کر دوے۔ حضرت عبداللہ بن مسعود نو اللہ پاک نے بیٹیاں ہی عطا کیتیاں نے۔ حضرت عثمان آئے نے آگے کہندے نے، اے عبداللہ میں تیرے تو بعد تیریا بچیاں دا وظیفہ مقرر کر دواں گا۔ حضرت عبداللہ بن مسعود کہندے نے، نانا عثمان پیاریا میں نہیں چاہتا لوگاں دی محل کچیل یعنی زکات دا مال میریاں بیٹیاں کھان۔ میں تے نبی پاک علیہ السلام دے کولوں سنیا میں آقا علیہ السلام نے فرمایا، جس گھر دے اندر سورت واقعہ پڑھی جاندی ہے اللہ پاک اس گھر دے اندروں فاقے ختم کر دیندا وے، اللہ پاک اس گھر دے اندروں تنگیاں ختم کر دیندا وے، اللہ پاک اس گھر دے اندروں پریشانیاں ختم کر دیندا وے۔ اے عثمان پیاریا اللہ پاک نے مینوں بیٹیاں عطا فرمائیاں نے، میں اپنیاں بیٹیاں نو سورت واقعہ یاد کروائی ہے۔ میریاں بیٹیاں روزانہ سورت واقعہ دی تلاوت کر دیاں نے۔ میرا نبی دی حدیث سے یقین ہے اللہ پاک میریاں بیٹیاں نو بھکا نہیں آن دے گا، میریاں بیٹیاں نو فاقہ نہیں آن دے گا۔ حضرت عثمان کہندے نے، اے عبداللہ بن مسعود او 10 یار تو کی منگنا وے؟ حضرت عبداللہ بن مسعود کہندے نے، جو مینوں چاہیدا وے او تسی نہیں جے دے سکدے، تاڑے اختیار دے اندر نہیں۔ حضرت عثمان کہندے نے، دس دے صحیح نا یار تنو کی چاہیدا وے؟ حضرت عبداللہ بن مسعود کہندے نے، میں چاہنا یا میرے تے اللہ دی رحمت ہو جائے، تسی ایک بوری اللہ دی رحمت دی مینوں لے دو۔ حضرت عثمان کہندے نے، اے تے میرے اختیار دے اندر نہیں، تو اور کوئی بات کر۔ حضرت عبداللہ بن مسعود کہندے نے،
میں چاہنا یا زندگی دے گناہ معاف ہو جان، زندگی دے پاپ توب جان، اللہ میرے تے راضی ہو جائے، اللہ مینوں معاف کر دے۔ آئیے نوجوانو، حضرت عثمان کہندے نے یہ بھی میرے اختیار دے اندر نہیں، حضرت عبداللہ بن مسعود میرے نبی دا صحابی ہے، اور دنیا تے نبی آئے وہ بھی دنیا تو چلے گئے، دنیا تے صحابی آئے وہ بھی دنیا تو چلے گئے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ یہ باتاں کر رہے ہیں، تیرے زبان تے الفاظ جاری ہو جاندے نے، اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ، روح پرواز ہو جاندی ہے۔ اور یارو میں دس رہا وا، اور دنیا تے جیڑا آیا وے اس نے دنیا تو جانا ہی جانا وے۔ اللہ دے کولو دعا کریا کرو، اللہ جدو آخری وقت آوے زبان تے لا الہ الا اللہ ہووے، جدو آخری وقت آوے امام دی حالت دے اندر آوے، حضرت عبداللہ بن مسعود بھی دنیا تو چلے جاندے نے۔ ایک مسافر تا کچھ دیر ٹھہرا یہاں، اپنی منزل کو آخر روانہ ہوا، بات کل کی ہے محسوس ہوتا ہے یہ، جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا۔ حضرت عبداللہ بن مسعود دنیا تو چلے جاندے نے۔ آئیے نوجوانوں دس رہا وا، جڑا دنیا تے آیا وے انہیں دنیا تو چلے جانا وے۔ پتہ ہے کئی بار اس طرح ہوندا وے، 70 سال دا بابا بیمار ہے تے موت دا انتظار کردا پیا وے، لوگ بھی کہندے نے تھوڑے دن کڈنے نے، بڑی مشکل ایک ہفتہ کٹ جائے، بڑی مشکل ہے ایک 15 دن کٹ جائے، ادھروں جوان بیٹا فوت ہو جاندا وے۔ اے جڑا بڈھا بابا وے 70 سال دا بابا کہندا وے، جدوں پتہ چل جاوے میرا جوان بیٹا فوت ہو گیا وے، بابے دیاں چیخاں نکل جاندیاں نے۔ اے بابا کہندا وے پتر واری تے میری سی تر تو گیا وے، بابے نو کی پتہ ہووے اے جڑیاں واریاں نے اے میرے اللہ دی اختیار دے اندر نے، اور رب چاہے تے بڑھاپے دے اندر لے جائے، اور رب چاہے تے بچپن دے اندر لے جائے، اور رب چاہے تے جوانی دے اندر لے جاوے، اور رب چاہے تے جڑا وڈیرا بابا بیمار ہے او دے تو پہلے او دے جوان بیٹے نو اپنے کول بلا لوے۔ اے تے میرے مالک دیاں مرضیاں نے۔ آئیے نوجوانو اللہ دا قرآن بھی اعلان کر رہا وے، قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون۔ اے میرے محبوب انہوں اعلان فرما دیجئے جڑے موت تو راہ فرار اختیار کرن والے نے، موت تو بچن والے نے، آخر کار موت آ کے روے گی، رب دی طرف لٹائے جاواں گے، جو اسی کرنے اللہ سانو آگاہ کرے گا۔ اس دنیا تے سارے اسی پرونے آ، اس دنیا تے سارے اسی مہمان آ، اس دنیا تو سارے اسی چلے جاواں گے۔ حضران درد کر رہا وا، اس دنیا دے اندر بڑے بڑے ایسے نے جنہاں نے باپ دا جنازہ کندھیاں تے اٹھایا وے، کئی ایسے نے جنہاں نے ماں دا جنازہ کندھیاں تے اٹھایا وے، اور کئی ایسے نے جنہاں نے جوان پرا دے جنازے نو کندھا دتا وے، اور کئی ایسے نے جنہاں نے پھلاں وانگرے بچیاں نو دفنایا وے، کئی ایسے نے اور جنہاں اپنے چاچیاں تایاں دے جنازیاں نو کندھے دتے نے، اور کئی
کئی ایسے نے اور جنہاں نے اپنے بھراواں دے جنازیاں نوں کندھے دتے نے یارو اج اسی کندھے دینے آ ایک وقت آئے گا سانوں بھی لوگ کندھے دین گے سانوں بھی قبرستان دی طرف لے جایا جائے گا جنازہ پڑھایا جائے گا حضرات عرض کر رہا وا اس جگہ اتے بندیا پرونا ہے تو آیا پرونیا نو جانا پیندا اے ایتھے کسے بھی نہیں پکا ڈیرا لایا پرونیا نو جانا پیندا اے او تینوں کمدا دے کے توڑنا جہان نے او تینوں کمدا دے کے توڑنا جہان نے مٹی تلے آنا تیری اس اونچی شان نے تیرے عملہ نے رہنا بقایا پرونیا نو جانا پیندا اے اکھاں نال ویکھ لیا آپ نظارہ اے تر گیا میرے کولو ابو پیارا اے اکھاں نال ویکھ لیا آپ نظارہ اے تر گیا میرے کولو بائی پیارا اے انہاں ہتھاں نال باپ دفنایا پرونیا نو جانا پیندا اے انہاں ہتھاں نال ماں نو دفنایا انہاں ہتھاں نال بھائی دفنایا پرونیا نو جانا پیندا اے ادھی راتی اٹھ کے کرائے دعائے اللہ میرے باپ نو جنت پہنچائے ادھی راتی اٹھ کے کرائے دعائے اللہ میری ماں نو جنت پہنچائے ادھی راتی اٹھ کے کرائے دعائے اللہ میرے بھائی نو جنت پہنچائے انہاں ہتھاں نال میں تے باپ دفنایا پرونیا نو جانا پیندا اے تے پوچھ اونا ماواں کولو اونا دا کی حال اے پوچھ اونا ماواں کولو اونا دا کی حال اے تر گیا جنہاں کولو سونا پیارا لال اے اونا ماواں وی دکھ سینے لایا اونا ماواں وی دکھ سینے لایا پرونیا نو جانا پیندا اے دس میں رہا اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے کل نفس ذائقۃ الموت ہر دی روح نے موت دا کا چکنا وے اے جڑا موت والا پیالہ وے اے جڑا موت والا پیالہ وے ہر کوئی پی کے رہے گا میں تے کہنا آیا او جڑا دنیا تے آندا وے او جین واسطے نہیں جی آندا بلکہ مرن واسطے آندا جے او جڑا دنیا تے آیا وے اس نے دنیا تو چلے جانا وے آئیے میں تانوں ایک صحابی دا تذکرہ سنانا چاہنا آیا تاکہ ساڑھے دل دے اندر بھی آخرت دی فکر پیدا ہو جائے ساڑھے دل دے اندر بھی قبر دی فکر پیدا ہو جائے ساڑھے دل دے اندر بھی حشر دی فکر پیدا ہو جائے ایک میرے نبی دا صحابی عبداللہ وے ہجرت کر کے مدینہ منورہ دے اندر آیا وے فجر ٹائم قرآن پڑھدا وے اونچی آواز نال حضرت عمر کہندے نے اے عبداللہ قرآن نیوی آواز نال پڑھیا کر لوگ سنتا پڑھدے نے آقا فرماندے نے نا عمر پیارے اینو کچھ نہیں کہنا اے عبداللہ ہووے جڑا قرآن دی محبت دے اندر مکے نو چھڈ کے مدینہ منورہ دے اندر آیا وے اے عبداللہ
ہووے جڑا اپنے جسم تے ٹاٹ بن کے پہن کے آیا سی، اے عبداللہ ہووے جڑا اپنے ماں باپ نو اپنے خاندان نو چھڈ کے آیا وے، نہ میرے عمر اینو کچھ نہیں کہنا، اے اچھی قرآن پڑھے پھر بھی ٹھیک ہے، اے نیویں آواز نال قرآن پڑھے پھر بھی ٹھیک ہے۔ حضرام طرز کر رہا وا، اے میرے نبی دا صحابی ہے حضرت عبداللہ، جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام جنگ تبوک واسطے جان لگے نے، اے نبی دا صحابی آقا علیہ الصلوۃ والسلام دے کول آندا وے، آ کے عرض کردا وے سونیا میرے واسطے دعا کرو اللہ پاک مینوں شہادت دی موت دے دے۔ اور نوجوانوں میں یہ کہہ رہا سا جڑا دنیا تے آیا وے اس نے دنیا تو جانا ہی جانا وے، اللہ دے کولو دعاواں کریا کرو اللہ موت تے آنی ہے، شہادت دی موت دمی۔ اے حضرت عبداللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کہندا وے اللہ دے رسول جی دعا کرو اللہ پاک مینوں شہادت دی موت دے دے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام کہندے نے جا ایک درخت دا چھلکا لے کے آقا علیہ الصلوۃ والسلام دے کول درخت دا چھلکا لے کے آندا وے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ میں اس صحابی تے راضی ہاں تم ہی اس تے راضی ہو جا۔ آئیے نوجوانو آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے عبداللہ تینوں بخار دے نال بھی موت آ گئی، اللہ پاک تینوں شہادت دا رتبہ عطا فرما دے گا۔ جنگ تبوک واسطے جان لگے نے، جنگ تبوک واسطے نکلے نے تے حضرت عبداللہ نو بخار ہو جاندا وے، بخار دی حالت دے اندر ہی دنیا تو چلے جاندے نے، فوت ہو جاندے نے۔ اینو کی پتا سی تبوک دے میدان دے اندر جایا جانا بھی ہے کہ نہیں جایا جانا، اے تے میرے مالک دیاں مرضیاں نے، جننے سا اللہ نو منظور نے اونے ہی سا لینے نے، نہ ایک سا کٹ ہو سکدا وے نہ ود ہو سکدا وے۔ آقا علیہ الصلوۃ والسلام جذبات دی قدر کرنے والے، محبت پیار دی قدر کرنے والے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قبر کھودی جائے، لاحد والی قبر کھودی گئی ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اٹا بھی میں خود چناں گا، آقا علیہ الصلوۃ والسلام نے اٹا بھی خود چنیاں نے، آقا علیہ الصلوۃ والسلام قبر دے اندر بھی خود اتر دے نے، حضرت عبداللہ نو قبر دے اندر دفنایا وے، آقا علیہ الصلوۃ والسلام مٹی پاندے نے تے آقا نے جدو دعا کروائیے آقا رو رو کے حضرت عبداللہ واسطے دعاواں کر دے پینے۔ حضرت عبداللہ بن مسعود کہندے نے کاش اے جنازہ میرا ہوندا، دعا منگن والے آمینہ دلال ہوندے، جنازہ میرا ہوندا صحابی خواہش کر دے لے۔ اور یارو میں دس رہا وا حضرت عبداللہ جڑا مکہ چھڑ کے مدینے آیا وے قرآن دی محبت دے اندر، نبی پاک دی محبت دے اندر دنیا تو چلے گیا وے، جے نبی دا صحابی دنیا تے نہیں رہا یارو اسی بھی دنیا تے نہیں رہنا۔ ایک مسافر تا کچھ دیر ٹھہرا یہاں اپنی منزل کو آخر روانہ ہوا، بات کل کی ہے محسوس ہوتا ہے یہ جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا۔ جے نبی دنیا تے نہیں رہے، صحابی دنیا تے نہیں رہے، یارو اسی بھی دنیا تے نہیں رہنا، اے دنیا تے اسی سارے مسافر ہیں، اے دنیا تے رہ کے اپنے رب نو راضی کر لئیے، آخرت دی تیاری کر لئیے، قبر دی تیاری کر لئیے، حشر دی تیاری کر لئیے۔ اور اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا
اذا جاء اجلها آئیے نوجوانو جدو آخر لا وقت ہوندا وے بندہ خواہش کردا وے اللہ مہلت دے میں نیکی دے کم کراں اللہ مہلت دے میں خرچ کراں اور جدو موت والا فرشتہ آ جاوے ایک سیکنڈ دا نہ اگا ہوندا جے نہ پچھا ہوندا وے جڑی موت جس جگہ تے لکھیے اس جگہ تے موت آ کے رہے گی میں تانوں نبی دا تذکرہ تاڈے سامنے کرنا چاہنا یا باپ بھی نبی ہے بیٹا بھی نبی ہے حضرت یعقوب علیہ السلام ایک روایت دے اندر 40 سال تک اے حضرت یوسف تے حضرت یعقوب جدا رہے نے ایک روایت دے اندر 70 سال تک جدا رہے نے جدو رب نے ملا دتا وے حضرت یعقوب کہندے نے پتر دس تے صحیح نا 40 سال میرے تو بغیر کس طرح تو کڈے نے باپ اپنے بیٹے نو کہندا وے پتر دس تے صحیح نا 40 سال میرے تو بغیر کیڑے حالاں دے اندر کڈے نے حضرت یوسف سوچ دے نے اگر باپ نو دسیا تے وڈیرے ہو گئے نے دل دکھے گا تکلیف ہوے گی پریشانی ہوے گی حضرت یوسف علیہ السلام کہندے نے چھڈو ابا جی اللہ نے سانو ملا تے دتا وے حضرت یعقوب کہندے نے 10 پتر 40 سال کس طرح کڈے نہیں حضرت یوسف علیہ السلام کہندے نے ابا جی جدو پراواں دے نال بھیج دتا سی او تانوں پتہ وے نا سیانے کہندے نے پرا تے پراواں دیاں باواں ہویا کردیاں نے جدو پرائی دشمنی کٹم تے آ جان جدو پرائی دغا دین تے آ جان پھر باواں نہیں جی ہویا کردیاں حضرت یوسف کہندے نے ابا جی میرے پراواں نے رستے دے اندر مینوں زمین تے بھی مار دے رہے نے میری قمیض بھی اتار لئی مینوں تھپڑ بھی مارے آخر کار مینوں کنویں دے اندر سٹ دیتا ابا جی اللہ پاک نے سانو ملا دیتا وے کچھ باتاں دس رہنے تے کچھ چھپا رہنے حضرت یعقوب علیہ السلام پریشان ہوندے نے اکھاں دے اندروں آنسو جاری ہوندے نے دس میں اے رہا وا نبی آئے نے دنیا تو چلے گئے حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹے یوسف نو کہندے نے پتر مینوں خواب آئیے خواب دے اندر ابراہیم علیہ السلام اور حضرت اسحاق علیہ السلام مینوں ملے نے اور مینوں کہندے نے کنی دیر ہو گئی ہے ساڈے تو بغیر تو رہ رہا وے حضرت یوسف علیہ السلام سمجھ جاندے نے میرے باپ دا آخری وقت قریب آ گیا وے اپنے پراواں نو کٹھیاں کر دینے جس طرح کرام دے اندر باپ بیمار ہو جائے تے جدو اولاد نو کنڈیشن دا پتہ چلدا وے تے پرا ایک دوسرے دے نال مشورے کر دینے تے کئی کہندے نے آؤ پیو دے کولوں معافی منگ لئیے انسان ہون دے ناتے کمیاں کوتاہیاں ہو جاندیاں نے اپنے باپ دے کولوں معافی منگ لئیے حضرت یوسف علیہ السلام نے پراواں نو کٹھیاں کیتا وے تے پراواں نو کہندے نے او پراو سن لو مینوں لگدا وے ساڈے باپ دا آخری وقت آ گیا وے ساڈے باپ دا آخری وقت آ گیا وے حضرت یوسف رو رہے نے باپ دی جدائی دا دل دے اندر خیال پیدا ہو گیا وے اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے سن کر درد فراقو یوسف چم چم ہنجو آیاں چھوڑ چلے دلدار دلاں دے تے پیون جام جدائیاں حاضر سب فرزند نبی دے اور مخلوق ساری سن کر باتا درد فراقو سن کر درد سن کر باتا درد فراقو روون زارو زاری حضرت یوسف علیہ السلام دیا اکام دے اندروں آنسو جاری نے
تے حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام نے اپنے بیٹیاں نو اکٹھیاں کیتا وے اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے وَوَصَّى بِهَا إِبْرَاهِيمُ بَنِيهِ وَيَعْقُوبُ يَا بَنِيَّ إِنَّ اللَّهَ اصْطَفَى لَكُمُ الدِّينَ فَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ ام کنتم شہداء توجہ میرے وال آخر لیاں باتا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحدا ونحن له مسلمون بھائی حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام اپنے بیٹیاں نو کہندے نے پترو میرے تو بعد تسی عبادت کدی کرو گے سارے بیٹے کہندے نے اللہ اسی اے ساڈے ابا جی اسی او دی عبادت کران گے جس دی عبادت ابراہیم کردے رہے نے جس دی عبادت اسماعیل کردے رہے نے جس دی عبادت اسحاق کردے رہے نے جس دی عبادت تسی کردے پے جے آئیے نوجوانو اپنیاں اولاداں دے کولو بھی پوچھیا کرو اپنیاں اولاداں نو وصیت کریا کرو پترو جب تک زندگی ہے عبادت کرنی ہے رب رحمان دی کرنی ہے سجدے کرنے نے اللہ رب العالمین دے اگے کرنے نے رکوع کرنے نے اللہ دے سامنے کرنے نے کولی فیلی مالی قلبی عبادتاں کرنیاں نے تے رب رحمان دیا کرنیاں نے حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام 145 سال عمر دنیا تو چلے جاندے نے آئیے نوجوانو جیڑا بھی دنیا تے آیا وے اس نے دنیا تو جانا ہی جانا وے جیڑا بھی دنیا تے آیا وے اس نے دنیا تو جانا ہی جانا وے کوئی آج چلے جائے گا کوئی کل چلے جائے گا ہر بندے دا ایک نمبر لگیا ہویا وے کسے رہنا نہیں اس دنیا تے دنیا یارو پر آئیے پمیں زندگی 900 سال ہووے ایک روز جدائی جدائی ہے کسے رہنا نہیں توجہ میرے علیہ رکھو کسے رہنا نہیں اس دنیا تے دنیا یارو پر آئیے پمیں زندگی 900 سال ہووے ایک روز جدائی جدائی ہے ماں باپ تو بچڑے کھو لیندے اولادن موت یتیم کرے یاراں تو یار نہ کھیڑ دیے بہنا تو کھو لیندی بائیے پمیں زندگی 900 سال ہووے ایک روز جدائی جدائی ہے اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے کل نفس ذائقۃ الموت ہر زیرو نے موت دا ذائقہ چکنا وے کتے اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ کوئی آ رہا ہے کوئی جا رہا ہے کوئی آ رہا ہے کوئی جا رہا ہے اس دنیا کے میں خانے میں ساقی کی نوازش جاری ہے یہاں مہمان بدلتے رہتے ہیں اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ بندہ بند کوٹھیاں دے اندر بند بلگاں دے اندر داخل ہو جائے موت آ کے روے گی موت آ کے روے گی یارو میں پہلے بھی دس چکیا وا کئیاں نے اپنے مام دے جنازے نو کندہ دتا وے تے کئیاں نے اپنے باپ دے جنازے نو کندہ دتا وے او پوچھو او نام دے کولو جنہ دے سراں تے نہ باپ دا سایہ وے نہ ماں دا سایہ وے حضرات پوچھو مولانا صفدر بانی صاحب دے کولو پوچھو بھائی بشارت صاحب دے کولو بھائی مقبول صاحب دے کولو پوچھو جنہ دے سراں تے باپ دا سایہ کوئی نہیں یارو باپ جیسی محبت کوئی نہیں جے کر سکدا
اگر کسی دا باپ دنیا تے موجود ہے، ماں دنیا تے موجود ہے، بھائی آصف صاحب دے کولو پوچھو باپ دنیا تو چلے گیا، بندے کہندے نے ہزاراں پریشانیاں ہون باپ سر تے ہووے پریشانیاں نہیں لگدیاں، باپ تھاپڑی مار دوے پتر میں تیرے سر تے آ ساریاں پریشانیاں ہی ختم ہو جاندیاں نے۔ حضرات جنہ دے ماں باپ دنیا تے نے ماں باپ دی قدر کر لو، اے جی دنیا تو چلے جان مڑ کے واپس نہیں جی آندے، لکھ اون بہاراں وچ گلشن تے مالی باغ تے مکھ پر تاونا نہیں، کسے آواز نہیں مارنی باپ وانگو تے پت کہہ کے کسے گل لاونا نہیں، جویں لاڈ لڈاندیے ماں پیاری اویں لاڈ کسے بھی لڈاونا نہیں، دل روندا رہندائی تاں صاحب جان والے نے مڑ کے آونا نہیں، او جڑے دنیا تو چلے جال او مڑ کے نہیں جاندے۔ او نوجوانوں میں پیغام دینا چاہنا ہے، اے دنیا میں اے جڑی دنیا میں حضرات عارضی دنیا میں اے جڑی دنیا ختم ہو جائے گی، لوگ بھی دنیا تو چلے جان گے، زمین بھی ختم ہو جائے گی، آسمان بھی ختم ہو جائے گا، دنیا تو چلے جاواں گے۔ ماں باپ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ماں دے پیراں دے تھلے جنت تے پیو خوبصورت جنت دا درمیانہ دروازہ وے، ماں دی بھی خدمت کرنی ہے، پیو دی بھی خدمت کرنی ہے۔ حضرات پیو دا بھی ادب کرنا وے تے ماں دا بھی ادب کرنا وے، ماں دی بھی خدمت کرنی ہے۔ حضرات کئی ایسے نوجوان جڑے ماں دا بھی دل دکھاندے نے، باپ دا بھی دل دکھاندے نے، جڑے ماں نو بھی پریشان کردے نے تے باپ نو بھی پریشان کردے نے۔ اور نانا میرے ویرو ماں نو بھی دکھ نہیں دینا تے باپ نو بھی دکھ نہیں دینا، اے دنیا مسافر خانہ وے، ایک اے جڑی دنیا میں اے مسافر خانہ وے، اے دنیا نو چھڑ کے چلے جاواں گے۔ آقا نے فرمایا کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل، اے دنیا تے زندگی اس طرح گزارنی ہے جویں کہ تو مسافر دنیا تے جس طرح کتے جاندا وے، دو کپڑے لے کے جاندا وے، تھوڑا جا سامان لے کے جاندا وے، کہندا میں آخرکار اپنے گھر دے اندر واپس آنا وے، اسی طرح سی دنیا تے آئے آخرکار اسی آخرت دی طرف جانا وے، قبر دیاں منزلہ طے کرنیاں نے، حشر دیاں منزلہ طے کرنیاں نے۔ آئیے نوجوانو ایک مسافر تا کچھ دیر ٹھہرایا اپنی منزل کو آخر روانہ ہوا، باپ کل کی ہے محسوس ہوتا ہے یہ جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا، آج شہر خاموشہ کی زینت بنا، محبتوں کا الفتوں کا دیا بجھ گیا، کاروان شرافت ذہانت لٹا، کاروان شرافت ذہانت لٹا، زندگی سے خفا ہو کے وہ چل دیا، جیتے جی جو کسی سے خفا نہ ہوا، آج رونق کی شکل میں گزارا گیا، انہی رستوں پہ اس کا جنازہ اٹھا، دیواروں در رو دیے، بحروں بر رو دیے، بلایا اللہ نے تو وہ چل دیا، موت کا تو بس ایک بہانہ بنا۔ اللہ پاک دے کولو دعا ہے اللہ پاک سانو ساریاں نو آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے، اللہ پاک زندگی دے تے اسلام والی، موت آوے تے ایمان والی، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔